السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑے بیس کٹاؤ، بیس کٹ کرو۔ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک
خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، رب العالمین دا تواڈے تے کتنا بڑا انعام ہے جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ آ جڑے اول وقت دے اندر آ کے تیرے گھر دے اندر بیٹھ گئے نے، اللہ انہاں دے دلاں دی نیک حاجات نو پورے فرما۔ اللہ انہاں دے دلاں دیاں نیک تمناواں نو پورے فرما۔ آؤ، خطبہ جمعہ دا وقت بڑا مختصر ہوندا ہے۔ آج جڑے دن گزر رہے نے اور کل یا پرسوں والا دن یکم محرم الحرام دا دن ہے، 27 ذی الحج والے دن امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں تے حملہ ہویا ہے اور یکم محرم الحرام نو شہادت دا منصب پا جاندے نے، شہادت نوش کر جاندے نے۔ اس حوالے دے نال چند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا ہے اور دعا فرماؤ اللہ سن سنا کے اونا پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابہ تے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ کون پیارے عمر بن خطاب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، جنہ دا نام حضرت عمر بن خطاب اور اینا دے اگے بن نفیل بن عبد العزہ بن رباح اور بن عبداللہ اے باپ والوں میں، اور حضرت عمر دی والدہ دا نام حنتمہ بنت ہاشم بن مغیرہ اور بن عبداللہ۔ ہاشم اور ہشام یہ دونوں بھائی نے، اور دونوں بھائی جڑے نے ہاشم اور ہشام جڑے نے دو بھائی نے نا، ہاشم دی جڑی بیٹی ہے او دا نام حنتمہ، اے پیارے عمر دی والدہ محترمہ ہے، اور ہشام جڑا انہاں دا بھائی ہے اے دا بیٹا اے ابو جال ہے۔ اس حوالے دے نال ابو جال حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا رشتے دے اندر ماما لگدا ہے، اور پیارے پیغمبر علیہ السلام دے ولادت دے 13 سال دے بعد حضرت عمر بن خطاب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس دنیا دے اندر جلوہ گر ہوئے نے، اور پاک پیغمبر علیہ السلام دے اس پیارے جان نثار نے کنیاں عظمتاں پائیاں، کنیاں شاناں پائیاں۔ ایک ویلا او بھی ہے
ابتدائی سلام ہے تے لوگ تقریباً 40 یا 45 دے لگ بھگ اسلام دے اندر لوگ داخل ہوئے نے تے پیارے پیغمبر علیہ السلام دے کول چند افراد آئے. اللہ دے نبی جی زندگی گزارنا بڑا مشکل ہو گیا ہے، کوئی ایسا وظیفہ بتلاؤ جدی وجہ تو اسی اپنی زندگی دے دن سکون نال گزار لئیے. جدو انج دیاں شکایتاں پاک پیغمبر علیہ السلام دے پیارے ساتھی لے کے آئے نے، رات پہ گئی ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے سامنے رب کولو دعا کر دے نظر آ رہے نے. اور ذرا تھوڑا جہا تہانوں پیچھے لے جاویں، ایہو جگہ ایہو رب دا گھر بیت اللہ، پیارے خلیل کھڑے نے بیت اللہ وال ویکھ رہے نے اور عرش والا رب پیارے خلیل وال دیکھ رہے ہیں. جناب خلیل الرحمن رب کولو دعاواں کردے نظر آ رہے نے. انداز کتنا پیارا، ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو. جناب ابراہیم علیہ السلام رب العالمین کولو دعا فرما رہے نے، ربنا وابعث فیہم، سبحان اللہ، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. عرشہ والے ربا تیرا گھر بنا دیتا ہے، بیت اللہ بنا دیتا ہے. اللہ جنہ آلہ تیرا گھر بنایا نا، اینا آلہ تے اینا بہترین ایدہ خطیب بھی بھیج دے. اور ایتھو ایک اے بھی گل دا پتہ لگا، رب دا گھر جنہ پیارا ہوئے خطیب ہونا پیارا رکھنا چاہیے دے، امام ہونا آلہ تے پیارا رکھنا چاہیے دے. پیارے ابراہیم علیہ السلام نے رب کولو پیارے حبیب نو منگے آئے. اللہ ذوالجلال نے اپنی رحمت نال عطا فرما دیتا ہے. اور ویلا پھر لنگدا جا رہے آئے، ایک ویلا او بھی آیا ہے، یہی کر بیت اللہ اللہ دا کارے. اسے جگہ تے کھڑے ہو کے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب کولو دعا کر دے نظر آ رہے نے. اور دعا دا انداز کتنا پیارا تے نرالا ہے. آقا علیہ السلام دعا کر رہے نے، اللہم اعز الاسلام، اللہم اعز الاسلام بأحب هذين الرجلين إليك بأبي جهل أو بعمر بن الخطاب. عرشہ والے رب آئے، مکے شہر دے اندر دو بڑے بڑے چودھری نے. اللہ سونے جیڑا تینوں پیارا لگ دائے، ایک ابو جہل حشام دا بیٹا ہے، اللہ ایک خطاب دا بیٹا عمر ہے. ان
इन्हां चो दोवां चो जेड़ा तेनों प्यारा लगदा है अरशां वाले रब्बा अपनी रहमत नाल अता फरमा दे। ओए वेख लो साथियां दी लोड़ रब दे नबी भी महसूस करते रहने। ओए दोस्त जेड़ा ना दोस्त दुआ करो अल्लाह खैर खाई करने वाला रब दे देवे। और प्यारे पैगंबर अलैहिस्सलातो सलाम रब कोलो दुआवां करते नजर आ रहे ने। साथियां दियां लोड़ा रब दे नबी भी महसूस करते रहने। और पीछे जाइए न जनाबे मूसा अलैहिस्सलातो सलाम वेख्या मैं कल्ला ही आए ते अपने मालक दे कोलो दुआवां करते नजर आ रहे ने। आंदे ने ना एक एक ते दो यार लब जान भाई अपने बन जाने। वेख लो अल्लाह दिया रहमत हो जाया कर दिया ने। जनाबे मूसा अलैहिस्सलातो सलाम रब कोलो दुआ कर रहे ने। आंदे ने रब्बे शरह ली सदरी आउंदी जे तो उच्ची कह दियो रब्बे शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली वजअल ली वज़ीरम मिन अहली हारून अख़ी उश्दुद बिही अज़री व अशरिकहु फी अमरी कई नुसब्बिहक कसीरा व नज़कुरक कसीरा। जनाबे मूसा अलैहिस्सलातो सलाम अल्लाह कोलो दुआ करते नजर आ रहे ने। रब्बे शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी। अल्लाह मेरा सीस मेरा शरा सदर फरमा दे। ए अर्शां वाले रब्बा मेरे ज़बान दियां गंडा खोल दे ते अगे जाके दुआवां करते नजर आ रहे ने। आ वेख लो कितनी प्यारी दुआ हो रही है। आंदे ने अल्लाह मेरे भाई हारून नु मेरा वजीर बना दे। आओ ना फैसलाबादियो जिथे सके मां जम्मे वीर कम आउंदे ने दूजे नहीं उथे कम आया कर दे। भरा भरावां दियां बावां बचाया करते ने। जिथे मां जम्मे वीर कंड ते हाथ रखते नजर आउंदे ने यारी यारियां तोड़ जाया करते ने। जनाबे मूसा अलैहिस्सलाम फरमा रहे ने हारून अखी अर्शां वाले रब्बा ए मैं तेरे अगे दुआ कर रहा हूं मेरे भाई हारून मेरा वजीर बना दे। जनाबे मूसा अलैहिस्सलातो सलाम ने रब कोलों मंगया ते रब ने अता फरमा दिता है। और वारियां आमिना दे लाल अलैहिस्सलाम दिया आईया है। रब दा वास्ता दे के कहना चाहना मैं कदे दिल ला के रब कोलों मंग के ते वेख्या करो। सच्चे दिल नाल अपने रब दा दरवाजा खटखटा के ते तकया करो। मेरा ईमान है सानू रब नो बना मनान दा वल ही नहीं जे आया है। रब कोलों मंगन दा वल नहीं जे आया है। अल्लाह दी कसम है जदों बंदा रब कोलों सच्चे दिलों मंगदा है अल्लाह अपनी रहमत नल अता फरमा देंदे ने। इधर आका अलैहिस्सलाम दुआवां करते नजर आ रहे ने। अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम बेअहब वेख लो कितनियां प्यारियां दुआवां हो रही ने। बेअहब हाज़
زین الرجلین الیک بأبی جہل او بعمر بن الخطاب. سلام کہہ رہے ہیں اللہ جیڑا دعا میں چوتے نو پسند عطا فرما دے. رات ویلے منگیاں دعاواں اللہ ذوالجلال نے کنج قبول فرما لیاں نے. دن چڑھے آئے آقا علیہ السلام دے دروازے والے سیدنا فاروق اعظم جا رہے ہیں. میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا. پیارے حمزہ رضی اللہ تعالی عنہ انج نظر مہار دینے آقا علیہ السلام نو آندے نے آقا جی لگدا عمر آ رہا تے خیر نال نہیں آیا ہوئے گا. پیارے پیغمبر علیہ السلام نے تکیا آقا علیہ السلام فرماندے نے اے میرے او ساتھیو خوش ہو جاؤ اج عمر دیاں او ٹوراں نظر نہیں آ رہی ہے. ٹور بدلی بدلی نظر آ رہی ہے. انج پیا لگدا ہے جویں رات ویلے کیتیاں دعاواں اللہ نے قبول فرما لیاں نے. آقا علیہ السلام فرماندے نے اے میرے ساتھیو تانوں مبارک ہووے اللہ نے دعاواں قبول فرما لیاں نے. انداز کتنا پیارا تے نرالا ہے. آقا علیہ السلام فرماندے نے تمہیں یارو مبارک ہو تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. سبحان اللہ سبحان اللہ. آقا علیہ السلام فرماندے نے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا ہے. آقا علیہ السلام کو دے کول آ جاندا ہے ہر گلاں باتاں ہو رہی نے. آقا علیہ السلام فرماندے نے اے عمر پہ آ رہا وہ کیسی چیز ہے تجھ کو میری محفل میں لائی ہے بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے. اور جیڑا جواب پیارے عمر دیندے نے آپ ذرنا لکھن والا ہے آندے نے سنی تھی بہن سے میں نے جو لے کر تو کتاب آیا. ایک وری قرآن سنے آتے دل دے دنیا بدل جاندی ہے. آج سے روزانہ قرآن سن دے نظر آ رہے ہیں. رب دا واسطہ دے کے کواں گا لوگو ساڑھے دلوں دے اندر انقلاب نہیں نہ آیا کردہ ہے. آوے کھلو کیسا انداز ہوئے گا ہے جدو پہن اپنے ویر نو قرآن پڑھ پڑھ کے سنا دی ہوئے گے تو ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی.
نبی جی میں تے قرآن سن کے آیا اے نوجوانوں رات دیاں تاریکیاں ویلے نیٹ تے راتاں برباد کر جانے والوں ساری رات فیس بک چلا جانے والوں کدے کلے بہ کے رب دا قرآن بھی تے کھول کے پڑھ لیا کرو جدوں دا رمضان گزرے ہے میں اپنی جگہ تے سوچا تسی اپنی جگہ تے سوچے آجے کہ ایک دفعہ بھی ادو تو لے کے ایسا قرآن مکمل پڑھ لے ہے قرآن صرف رمضان دے مہینے لئی نازل نہیں ہویا یہ ساری زندگی واسطے اللہ نے ساڈے تے قرآن نازل فرمایا ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے قریب کر لیا کلمہ پڑھایا ہے تے انداز کتنا پیارا ہے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا سبحان اللہ جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانا اج مرید بنا لیا تے گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دیے کون سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بیانا غور کر دے جایا جے انگریز نے لکھے ہے اگر دنیا دے اندر ایک اور عمر آ جاندہ ہے تے پوری دنیا تے اسلام پھیل جاندہ ہے آوے طلبنا کون پیارے عمر رضی اللہ تعالی عنہ عمر آئے نے تے اسلام دی عمر ود جاندی ہے عمر آئے نے تے اسلام نو عزت مل جاندیاں نے ایویں آقا علیہ السلام نے دعاواں نہیں کیتیاں اللہم اعزل اسلام عمر دے وجہ تو اللہ نے اسلام نو عزت عطا فرما دتیاں نے اور امریکہ دی ایک لڑکی ہے امریکہ دی نوجوان لڑکے انہیں پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے سیرت دیا کتاباں پڑھیاں نے تے پڑھ دیا اس نہج تے پہنچ جاندی ہے آندی ہے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دیئے تے جنت دے حقدار بن جاندی ہے اے اونا فیصلہ بھادیو الہدا مسجد دے اندر آکے بہ جانے والو کون پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن آقا علیہ السلام مسجد نبوی دے اندر داخل ہو رہے تے انداز کتنا پیارا ہے ذرا غور کرے آجے پیارے پیغمبر علیہ السلام نے سجا ہاتھ پیارے سے دیکھ دے کندے دے رکھے آئے کھبا ہاتھ پیارے عمر دے کندے دے رکھے آئے تے انج آریا نے مسجد دے اندر داخل ہو رہے نے تے پیارے پیغمبر علیہ السلام جدو مسجد دے اندر داخل ہوئے نے صحابہ بیٹھے نے صحابہ نے انداز ویکھے آتے صحابہ مسکرا پہنے آقا علیہ السلام نے ویکھے آتے آقا علیہ السلام بھی مسکرا پہ پیارے پیغمبر علیہ السلام آندے رہے ہو پروانے ہو خیر کیوں مسکرائے ہو پیارے پیغمبر علیہ السلام دے پروانے کہنے لگے اللہ دے نبی جی رب نے حسن و جمال دا پیکر تے پہلے ہی تو آنو بنایا ہے لیکن آج جیڑا انداز اساں تکے آئے
اللہ دی قسم انج دا انداز کدی تکے آئیے کوئی نہیں انج پیا محسوس ہو رہا ہے جے میں ستاریاں دے جرمٹ دے اندر 14ویں رات چند پیا چمک دائے آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیوں گل سن لو اے انداز چھئی نہیں ہاذا نبعث یوم القیامت قیامت دا دن ہوئے گا جدو قبر چو اٹھائے جاواں گے سجے میرے صدیق ہوئے گا تے کھبے پاسے میرا فاروق ہوئے گا اے چھئی بس نہیں آقا علیہ السلام فرماندے نے حوض کوثر دے میں جاواں گا ایک نال میرے صدیق ہوئے گا تے نال میرا فاروق ہوئے گا اے آنا پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرما رہے لو کان بعد نبی لکان عمر بن الخطاب اے میرے صحابیوں میرے تے اللہ نے نبوت کا دروازہ بند کر دیتا ہے میرے بعد نبی کوئی نہیں آئے گا اللہ جلال نے میں محمد علیہ السلام دے آ جان دے بعد نبوت دے دروازے نو لا کر دیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم ختم نبوت دار سالار آیا ختم نبوت دار سالار آیا نبوت دے بوئے نو ایمار آیا نماغن نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا آقا علیہ السلام فرما رہے اگر میرے بعد نبی آنا ہوندہ اللہ میرے عمر نو نبوت عطا فرما دیں دے ایک ویلا اوی آگے آئے آمینہ دلال علیہ السلام دنیا تو چلے گئے خلافت پیارے سے دیکھ دے کندے دے آ گئی ہے آقا علیہ السلام دے پیارے یارے حضرت ابو بکر صدیق خلیفۃ المسلمین بن جاندے نے وہ 2.25 سال دا عرصہ خلافت کرتے نے جدو آخری ویلا آگے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب عثمان کو بلا لیندے نے آدھے نے عثمان پیاریا ایک میں تینوں تحریر لکھوا لگا میں جناب عثمان تحریر لکھ دے نظر آ رہے لکھ دینے عمر جناب ابو بکر لکھوا رہے کہ میرے بعد خلیفہ توڑا امیر المومنین پیارا عمر بن خطاب ہوئے گا خبرہ پیارے عمر تک بھی پہنچ جاندیاں نے جناب عمر جناب ابو بکر صدیق دے بولا کے بہ گیا نے تے جناب عمر کہنے لگے اے امیر المومنین خلیفۃ المسلمین پیارے ابو بکر جے تو اپنے بعد منو خلیفہ نامزد کر دیتا ہے لیسا لے بہا جائے منو تے خلافت دے لوڑی کوئی نہیں ہے لیسا لے بہا جائے اے ابو بکر جے میں خلیفہ نہیں بننا چاہنا اقتدار دیا منو لوڑا کوئی نہیں ہے وہ ایک دور ہو سی جنہ
دے دلوں دے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا سے انہاں دے کندھے تے خلافت دا بوجھ آ رہا ہے آندے نے لئی صلیب حاجہ مینوں خلافت دیا لوڑا کوئی نہیں تے اج دا دور ویکھ لو یہ تو پارٹی والے آندے نے سانوں وزارت ملنی چاہیے ہے دوجے آندے نے نہیں ساڈے حصے وزارت آ جانی چاہیے ہے اج خلافت دا جھگڑا ہو رہا ہے کرسیاں دا جھگڑا ہوندا نظر آ رہا ہے پیارے عمر کہن لگے اے ابو بکر صدیق جی لئے صلیب حاضر مینوں خلافت دیا لوڑا کوئی نہیں ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہن لگے ولیکن بما الیک حاضر اے پیارے عمر اگر تینوں خلافت دی لوڑ نہیں تو خلافت نو عمر دیاں لوڑاں نے خلافت نو تیریاں ضرورتاں بڑیاں نے خیر کے سا منتظر ہے اللہ نے امیر المومنین بنا دیتا ہے دن دے اجالے ویلے پیارے عمر بھیس بدل بدل کے وڈیریاں عورتاں کو سوال کرتے ہیں اے اماں پیاری ہے تو امیر المومنین کیسا ہے اے جناب سنتا ہے پیارے داؤد نبی دیاں جناب عمر نے ادا کے دیا نے جناب داؤد دیاں سنتا تے عمل جناب عمر کرتے نظر آ رہے ہیں جناب داؤد علیہ السلام بھی پیش بدل بدل کے رعایا کو پوچھ دے دے تو حکمران کیسا حکمران ہے راتیاں تاریکیاں ویلے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ گشت کرتے نظر آ رہے راج جاندے ایک دروازے دے کریے پہنچ دے اندر ایک بچے دے روح دیاں آوازاں آ رہیاں نے روک جاندے نے نشان لگا دینے تے اگے چلے گیا نے دل نو سکون نہیں آ رہا ہے اور واپس مڑ کے تے اسے دروازے دے کول آندے نے بچے اجے بھی رو رہے نے عمر تھوڑا جہا اگے گیا نے سکون نہ آیا تے دوبارہ دروازے تے آ گئے نے اور بچے سو گیا نے جیڑی ہڈیاں چولہے تے عورت نے رکھی ہے نیچے اتار لئی ہے دروازہ کھٹکھٹا دے نے آندے نے بی بی اجے تے میں ان ویکھے آئے بچے روندے نظر آ رہے سن تے ہانڈی پک گئی ہے کھانا تیار ہو گیا ہے انہاں بچیاں نو کھلا کے انہیں دے دیے تے اس عورت دیاں اکھاں ڈول جاندیاں نے آندی ہے میرے حبیباں اصل دے اندر گل لے گھر دے اندر کھان لئی شے ملی کوئی نہیں ہے بچے بھوک دی وجہ تو رو رہے سن میں چولہے تے ہنڈیا دے اندر پانی رکھ کے تے آگ جلا دیتی ہے کھانا تے ہے کوئی نہیں ہے میں تے اپنے بچیاں نو بہلا رہی سن الخدا مسجد دے اندر آ کے بیٹھ جانے والو رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں ماں پہ اپنی بھوک گوارا کر لیندے نے ماں اپنی پیاس گوارا کر لیندیاں نے ماں پہ اپنی اولاد دی بھوک گوارا نہیں کرتے جاتی ہے آندے نے نا ماں پہ اپنے امواں دے وچوں لقمے نکال نکال کے اپنے بچیاں نو کھلاندے نظر آندے نے سیدنا فاروق اعظم بیت المال وچوں راشن لے کے آ گیا ہے آندے نے بی بی لے آٹا گن کے روٹیاں تیار کر میں ہنڈیا پکا دیتا ہوں سالن پکا دیتا ہوں اللہ جلال دی قسم لکڑا گلیاں نے اسلم غلام اندر میں اپنی اکھاں نال ویکھے آئے راتیاں تاریکیاں ویلے امیر المومنین اگ باندے نے پھوکا مار مار کے دعا عمر دے داڑھی وچوں نکلدا نظر آ رہا ہے کھانا
تیار ہو گیا ہے. اسلم غلام آندا چلو واپس چلیے. عمر کہن لگے اسلم جنہ بچیاں نو میں روندیاں ویکھیا ہے انہاں بچیاں نو کھانا کھان تو بعد میں مسکراندیاں ویکھنا چاہنا ہے. کھانا کھلا دیتا گیا ہے, بچے سیر ہو گئے نے, مسکرا پیندے نے تے ماں دا دل بھی ٹھنڈا ہو گیا ہے. آسمان وال چہرہ اٹھا لیندی ہے. عرشاں والے ربا تیرے اگے میں التجا کر رہی ہے. امیر المومنین عمر دی جگہ تے رات دیاں تاریکیاں ویلے مینوں کھانا دین والا ہے. ایس میرے ویر نو وقت امیر المومنین بنا دے. اس عورت نو کی پتا ہے رات دیاں تاریکیاں ویلے تیرے چولہے وچ اگ بالن والا یہی تے امیر المومنین ہے. اللہ کی قسم اٹھا کے گواہ کر لوگو اینا غریبہ دا خیال کریا کرو, ماڑیاں دا دھیان رکھیا کرو, خیر خی کریا کرو. انڈونیشیا کے خطیب نے مولانا عبدالباقی خطبہ دے رہے ہیں, عربی خطبہ پڑھ کے نے تے اینی گل کردے نے کسے غریب نو ایک وقت دا کھانا کھلانا 1000 مسجداں بنان نالو 1000 درجے بہتر ہے. اینی گل کر کے نا آندے نے خطبہ ختم کر دیتا ہے, صفحہ سیدھیاں کر لو نماز پڑھ لئیے. زندگی دا مختصر ترین خطبہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک ویلا او بھی آیا رات دیاں تاریکیاں ویلے اپنے مالک دے کولوں دعا کردے نظر آ رہے. حکمرانوں ایس حکمران سیرت نو پڑھ کے حکومت کریا کرو. حضرت عمر دعا کر رہے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلد رسولک. عرشاں والے عرب شہادتی موت موت شہادت دی آئے تیرے نبی دی شہر مدینے وچ رہ کے آئے. شہادت دی دعا کریا کرو, شہادت دی اور پھر مدینے دی موت یہ تے گل مقدرہ دیئے نے نصیبہ دی گل ہے. ایک دوست نے گل سنائی مسجد نبوی دے اندر ایک استاد نے 35 سال مسجد نبوی دے اندر درس دیندے اور گزار دیندے نے تے انگلینڈ دورے تے گئے اوتھے حادثے دا شکار ہو گئے نے, موت آ گئی ہے تے قبر دی جگہ انگلینڈ بن گئی ہے. یہ تے گل نصیبہ دی ہے. اے اہل حدیثو تو انو مبارک ہوئے, دھماکہ لاہور ہوئے ہے, علاج ریاض کے اندر ہو رہے ہیں. اے علامہ ظہیر اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے. جنازہ مسجد نبوی جو ہو رہے ہیں تے قبر جنت البقیع وچ بن جاندی ہے. یہ تے گل نصیبہ دی ہے. جناب عمر کہن لگے اللہ شہادتی موت چاہی دیئے تیرے نبی دے شہر مدینے میں چاہی دیئے. مرضیاں میرے رب دیاں قدرتاں عرشہ والے رب دیاں نے. او بھی ویلا پھر آ گیا ہے فجر دی نماز پڑھان واسطے مصلی تے آ گئے. نماز شروع ہو جاتی ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ابو دو فرعون نامی ممبر دے پیچھے چھپے آئے, انہیں 2 داری خنجر پکڑے آئے.
مسلے تے ڈگ جاندے نے، ڈگدے عبد الرحمان ابن عوف دے بازو کو پکڑ کے مسلے تے کھڑیا کر دیندے نے۔ او یار کیسی آمینہ دے لال دے جماعت امیر المومنین تڑپ رہے نے تے صحابہ جماعت ادا کر رہے نے، نماز پڑھ رہے نے۔ اے اللہ والے نے جنہاں نے ثابت کیتا ہے ان صلاتی و نسکی، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ باقی زندگی رہی تو پھر انشاءاللہ اگے مکمل بیان کران گے۔ خطبہ جمعہ دا وقت بڑا مختصر ہوتا ہے، ٹائم دا پتہ ہی نہیں لگا۔ دعا فرماؤ اللہ او تیرے نبی دا پروانہ جتھے لیٹے او دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما، اونا دے تے رحمتاں بسن ڈیاں نے، اسی پاہمیں آمین آکھیے تے پاہمیں نہ آکھیے۔ اللہ اس نبی دے صحابہ دے نقش قدم تے سانوں میں چلنا کی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔